حسنین عباس صلوات صاحبہ آواز بلند پڑھو۔ دعائے ظہوری عرض و سما بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ان کل ولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ ولیم و حافظ و قائد و ناصر و دلیل وعینا حتی تسکنہ ورزقات ان تمتعہ فیہا طویلا۔ میرا مالک تو رحیم ہے، تو کریم ہے، میرا مالک بانی مجلس دے رزق بخت اضافہ عطا فرما۔ اے میرا مالک انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ میرا مالک جتنے مجلس حسین چٹو رہے نے انہاں دی قدم قدم تے حفاظت فرما۔ میرا مالک انہاں دے رزق بخت اضافہ عطا فرما۔ جتنے بے اولاد ہو جولی پھیلاوا ہوئے ہے میرا مالک تین صدقی بی بی رباب دی اجڑی ہوئی جولی دا۔ میرا مالک جتنے بے اولاد نے انہاں نوں شہزادہ علی اصغر دا حکمت میں عطا کر۔ آمین سارے اکھے ساریاں دعاواں دی ہکو دعا میرا مالک ساڑھے 12ویں آقا دا ظہور جلد از جلد فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اپنے اپنے مرحومین دی گناہاں دی بخشش واسطے سب احباب آواز بلند صلوات تلاوت فرما۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ کافی تعداد پوری کرنا دا حال پر مالک ہے، اس کا نام بلند آواز دے نال چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تجھے حیدری والنعرہ حیدری، حسینیت حسینیت، یزیدیت یزیدیت، پاک سہند دشمنہ تے لعنت، پاک سہند دشمنہ تے لعنت۔ 12ویں آقا دی آمد آستے جس عزادار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت فرمو۔ ملنگ درویش ماتمی جاستا ہے جو شہزادہ علی اکبر دے پاک طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تھلوں رزق اکٹھا کرنا لین دی لسٹی چ میں اپنا نام درج کراواں۔ پہلا جملہ تواڈے حوالے کراں اور اس تو بعد ویکھاں جو کتھے کتھے 5 12 14 دے نوکر موجود نے۔ اللہ دے خلق کیتے ہوئی کل دے کل جہان دے اندر جتنے بھی گھر نے، جتنے بھی وہڑے نے، جتنے بھی خاندان نے، وین ٹھیک کری، جتنے بھی وہڑے نے، جتنے بھی خاندان نے، جتنے بھی گھر نے، چلو 70 تھوڑی جی سمجھا دے وہاں تواڈے میرے گھر وچ ایک ترتیب ہے جو اے ساریاں تو وڈا ہے، اے ساریاں تو چھوٹا ہے، اے درمیان والا ہے، یہ سب تو وڈا ہے، پر واحد گھر تطہیر والیاں دا جنہاں دے قانون دی بھائی جان آئی توڑی نہیں پتہ لگا انہاں دے وچوں وڈا کیڑا ہے، انہاں دے وچوں چھوٹا۔ کیا بات ہے تواڈے سامنے، کیا بات ہے تواڈے سامنے۔ جنہاں دے قانون دی اج توڑی نہیں پتہ لگا انہاں دے وچوں وڈا کیڑا ہے، انہاں دے وچوں چھوٹا۔ چلو جنہاں میری تائید کیتی ہے مہربانی، جنہاں نہیں کیتی انہاں واسطے اگلی سطر انہاں دے حوالے کراں تاکہ وہ بھی میرے نال سفر کر لین۔ بھائی جان اس گھر دا ایک وڈا سید ہے جس دا نام مصطفیٰ ہے، جنہ دا نام مصطفیٰ ہے، اس گھر دا ایک وڈا سید ہے۔ پھر پیاندا تاکہ سارے تسی میرے پاسے توجہ کر لو، اس گھر دا ایک وڈا سید ہے جنہ دا نام مصطفیٰ ہے، جنہ دا نام مصطفیٰ ہے۔ وہ مصطفیٰ بس 3 شبان والے دہاڑے بظاہر سب تو چھوٹے نوں ایتھے جا کے تے مجمع دے پاسے ویکھ کے پیاندا ہے اوئے کون آندا ہے، اے نکا ہے، اے نکا نہیں سمجھنا، میں ایندے وچوں ہاں، اے میرے وچوں ہاں۔ جو ہے بھی سارے میں اہندے وچوں اے میرے وچوں۔ کربلا سے کربلا تک حسین بادشاہ دی عظمت دسن لگا۔ کتاب دا نام ہے کربلا سے کربلا تک، علامہ ریاض حسین جعفری صاحب دی لکھی ہوئی کتاب ہے۔
انہاں حسین بادشاہ دی عظمت تے بڑیاں سطراں لکھیاں، پر ہے سطر ہے جڑی من سب تو زیادہ پسند ہے۔ میں ملک دے ممبراں تے جتھے جتھے بھی سطر پڑھیے ہویا نہیں جو مولا حسین بادشاہ دے نوکراں میری اس سطر دے بعد تائید نہ کیتی ہوئے۔ علامہ صاحب سطر لکھی انہاں سطر لکھ کے بھائی جان ہاتھ دی مکا چھڑیے، اگر سطر قبول کر گئے بسم اللہ جن دے سر تو لگی اس دا بھی مقدر تے پھر میرا بھی نصیب۔ علامہ صاحب لکھیا جس بادشاہ جس شہنشاہ دے فقط تلاوت کرن دے نال ایسا معلوم ہوئے جویں کتاب مقدس دا نزول ہون ہو رہا ہے اس نو حسین آدھے۔ ایسا معلوم ہوئے جویں کتاب مقدس دا نزول ہون ہو رہا ہے اس بادشاہ نو حسین آدھے۔ چلو اگے جاواں، جیڑا بادشاہ کدی ستا نہ ہوئے، توجہ بھئی، جیڑا بادشاہ کدی ستا نہ ہوئے اور ایک رات اس ہیں کہ اندیاں رضاواں تے قبضہ کرے اس بادشاہ نو علی آندن۔ توجہ کرنا بھئی، اندیاں رضاواں تے قبضہ کرے انہوں اس بادشاہ نو علی آندن، تے جڑے بنجر زمین تے معلّہ اگاوے انہوں حسین ابن علی۔ توجہ ہے بھی سارے آندن، اس بادشاہ نو حسین ابن علی آندن۔ اے سطر دی نہیں سمجھ جنہ نہیں، اگلی سطر انہوں دے حوالے پہ کردہ۔ جڑا بادشاہ پانی دے گرے ہوئے ایک قطرے نو ریت دے وچ جذب کر کے درے نجف بناوے اس بادشاہ نو علی آندن۔ وہ زبانہ چنگیاں نہیں لگ دیاں جڑیاں بیٹھکاں اور ڈیریاں چ بولن تے جتھے 5 12 14 دا ذکر ہوئے اس جاتے آ کے زبانہ نو تالا لگ جاوے، انہاں زبانہ دا پھر کیڑا فائدہ ہے؟ کیڑا فائدہ انہاں زبانہ دا؟ جڑا بادشاہ پانی دے صرف اور صرف ایک قطرے نو گرے ہوئے ایک قطرے نو ریت دے وچ جذب کر کے درے نجف بناوے اس بادشاہ نو علی آندن، تے جڑے ٹپے کربلا تے بہ کے 9 گھنٹے توحید گروی رکھ لوے انہوں حسین ابن علی۔ کیا بات ہے بھئی تواڈے سنن دی یار، کیا بات ہے تواڈے سنن دی، انہاں ہتھاں نو میرا سلام۔ اچھا، 2 معلّے تسی سن دے ہو، ایک معلّہ حسین بادشاہ بنائے، ایک معلّہ اللہ بنائے۔ اس تو ہٹ کے نہ کسی نبی معلّہ بنائے نہ کسی امام معلّہ بنائے اور کسی بھی معلّہ نہیں بنایا۔ اللہ اپنی لرح مقدس کتاب وچ فرما رہا ہے بسم اللہ الرحمن الرحیم ان ربکم الذی خلق السماوات والارض فی 6 ایام۔ ہم نے زمین و آسمان کو خلق کیا کل 6 دنوں کے اندر۔ بندہ امام حسین دا نوکر ہوئے پھر امام حسین دی فضیلت سن کے چپ کر جے، میں نہ اس بندے دا جگر ہی بڑھے۔ اللہ قرآن وچ فرما رہا ہے ہم نے زمین و آسمان کو خلق کیا کل 6 دنوں کے اندر۔ ہم نے زمین و آسمان کو خلق کیا کل 6 دنوں کے اندر۔ سچ ہی میرے پاس ہے کہ ہم نے زمین و آسمان کو خلق کیا کل 6 دنوں کے اندر۔ اور بابا جڑا 6 دہاڑیاں چ مولا بناوے اس بادشاہ نو اللہ دن، تے جڑے ٹپے کربلا تے بہ کے 9 گھنٹیاں چ مولا بناوے انہوں حسین ابن علی۔ ہاں تجھے حیدری، کیا بات ہے تواڈی سنن دی، کیا بات ہے تواڈی سنن دی۔ کوفے دا ممبر تے علی بادشاہ ممبر تے، باہروں ایک بندہ آ گیا، صدر سمجھنا بھئی، باہروں بندہ آیا، اس آ کے سلام کیتا۔ جدو اس بھائی جان اللہ دے سلام نو سلام کیتا، آیا ہے تسی توجہ یار نہیں کیتی، جدو اس آ کے اللہ دے سلام نو سلام کیتا، اس کیا مولا میں یمن چوں آیا، میں یمن چوں آیا۔ اس دی صرف اور صرف اتنی گل کرنی آئی کہ میں یمن چوں آیا۔ ممبر دے نال جناب مس معتمار، جناب مس معتمار ٹردے ٹردے اس بندے دے کول جا کے اندہ ہاتھ نپ کے ہلا کے فرمایا سن جنہاں نو دسنا پوندا ہی او ہوران علی ہے۔ کیا بات ہے تواڈے سنن دی یار، کیا بات ہے تواڈے سنن دی۔ جنہاں نو دسنا پوندا ہی او ہوران، او ٹر گئے نے، اے علی ہے۔ کم از کم جڑے پریشان چہرے بیٹھے ہو کم از کم ایک لہر ہوئے
مسکراہٹ ہوئے تواڈے چہرے تے، کیونکہ تواڈے پنجویں بادشاہ دا فرمان ہے جڑا بندہ ساڈی فضیلت سن کے بولو یا نہ بولو، جڑے نہیں پہ بول دے انہاں دی اپنی مرضی ہے، کم از کم فضائل تے مسکرا تے صحیح نہ، فضیلت سن کے مسکرا صحیح۔ پنجواں بادشاہ پہ فرمیندے جڑا بندہ ساڈی فضیلت سن کے بول یا نہ بول تیری اپنی مرضی ہے، چھڑا مسکرا چھڑے 6 مہینیاں دی نماز شب تو افضل ہے۔ بھی توجہ ساریاں دی شامل ہو بھی میرے نال۔ جناب مس میں تمہارا کیا جنہاں نو دسنا پوندا ای او ہوران ان سجان اے علی بادشاہ انہیں آکھیا مولا میں تواڈے منن والا تے میرا باپ ہی تواڈا منکر، بندہ بھائی جان علی بادشاہ دے بغض تو بچے، کیونکہ علی بادشاہ نو چھڑنا سوکھا کام نہیں، پیو نو چھڑنا سوکھا کام ہے۔ جڑا بندہ علی بادشاہ نو چھڑ گئے وہ جنت نہیں جا سکتا۔ جا بالکل بھائی جان۔ اس کیا مولا میں یمن چوں آیا پر میرا پیو ہے تواڈا منکر، میں یا تواڈے منن والا، اس اپنی زندگی دے وچ بھی مینو پراپرٹی چوں اپنی جائیداد دے وچوں جڑا میرا حصہ بندہ ہی وہ نہیں دیتا، او ہن مر گیا ہے۔ توجہ بھئی او گیا ہے مر، اس دے بعد میرے بھراواں بھی حصہ نہیں دیتا۔ مولا مینو کوئی ایسا کم دسو اس گل دا فیصلہ کر دے وہ کہ جڑا مینو حصہ مل جاوے۔ مولا مسکرا کے فرمایا ایندا حل میرے کول نہیں۔ جڑے پریشان ہو کے میرے لویندے پہ اس بھی انجی ویکھیا ہونا، ایندا حل میرے کول نہیں۔ اس کیا مولا اے کیویں ہو سکدا ہے جو جس گل دا فیصلہ کسے عدالت وچ نہ ہووے، کسے بھی عدالت وچ نہ ہووے، او واحد عدالت تواڈی، اوتھے اس گل دا فیصلہ ہو جاندا ہے تے مولا فیصلہ تواڈے کول نہیں تے کندے کول ہے؟ علی بادشاہ مسکرا کے فرمایا کون سمجھے تے کون نہ سمجھے، میں ویندا جو کتھے کتھے 5 12 14 دے نوکر موجود نے تے پھر میری تائید واسطے 70 دے بعد ہاتھ بلند نہ کرن۔ علی بادشاہ مسکرا کے فرمایا ایندا حل میرے کول نہیں، ایندا حل اوندے کول ہے جیڑا مر گیا ہے۔ ایندا حل اوندے کول ہے جیڑا مر گیا ہے۔ اس آکھیا مولا او کیویں دسے دا، او تے مر گیا ہے، اس کیویں دسنے؟ علی بادشاہ فرمایا تھوڑی دیر واسطے زندہ ہوئے دا، 10 کے موڑ مر جائے دا، 10 کے توجہ بھئی 10 کے موڑ مر جائے دا۔ اس آکھیا مولا زندہ کون کرے دا؟ توجہ بھئی جنہ علی بادشاہ دے نال محبت کیتی ہے، مولا زندہ کون کرے دا؟ علی بادشاہ فرمایا زندہ کرنا کیڑا وڈا کام ہے، اے تے میرا سلمان بھی کر لیندا ہے۔ کیا بات ہے بھئی تواڈے سنن دی یار، اے ناتھاں نوں میرا سلام۔ مردہ زندہ کرنا کیڑا وڈا کام ہے، اے تے میرا سلمان بھی کر لیندے۔ چلو علی بادشاہ دے نا کول ایک بندہ آیا، اس آکے سلام کی تو سکے مولا اے جڑا سلمان ہے اے جو تواڈے دروازے تے بہاری دیندا ہے، ہر وقت بہاری دیندا ہے، تواڈا نوکر ہے، مولا اے کی کر سکدا ہے؟ علی بادشاہ فرمایا وہ مردے زندہ کر سکدا ہے۔ وہ بندہ پریشان ہو گیا، اسی تے صرف ان جھاڑو دین والی سمجھے ہے، اسی تے صرف اور صرف انہوں جھاڑو دین والا سمجھے ہے۔ سلمان تے بڑی عظمت دا مالک ہے، اے تے مردے زندہ کر لیندا ہے۔ انہوں مرچاں لڑدیاں رہیاں، آئے ہائے تسی 70 نہیں سمجھی، انہوں مرچاں لڑدیاں رہیاں، ٹردا ٹردا لبدا رہا، لبدا لبدا اتھے آیا جتھے جناب سلمان دروازہ کسرے تطہیر تے اپنی داڑھی دے نال بہاری پہ دیندے آن۔ اتھے آگے اس آکھیا او سلمان، جناب سلمان آکھیا خیر تے ہے ہی، جو اتنا پریشان کیوں ہوئے؟ بالکل بھائی جان، کیا بات ہے تواڈے سنن دی یاد۔ ان سا چڑھیا ہویا، اس آکھیا سا کیوں چڑھیا ہویا ہی؟ اس آکھیا علی بادشاہ دے کول میں گیا تے میں انہاں نے آکھیا سلمان کم کی کر سکتا ہے؟ میں کہ پوچھاں تے صحیح جو سلمان اور کر کی سکتا ہے، صرف بہاری دیندا ہے، کی کر سکتا ہے؟ علی بادشاہ فرمایا وہ مردے زندہ کر سکتا ہے۔ جناب سلمان جڑی 70 اگو جناب سلمان جواب دیتا ہے وہ 70 تواڈے حوالے پہ کردا، سر چاہے میرے پاس ویکھیا ہے۔ جناب سلمان نے فرمایا سن جے مولا آکھیا پھر میں کر لینا، جے مولا آکھیا پھر میں مردہ زندہ کر لینا۔ اس دے دل وچ پھر بھی مولا دا بغض آئی، اس آکھیا چل سلمان پھر ازما لینے ہاں۔ انہاں تے دل لئی سلمان کتھے مردہ زندہ کرنا ہے تے علی بادشاہ جھوٹے ہو جاندے۔
جناب سلمان آخیا ٹر، بہت ہی پرانے قبرستان چاہ کے ایک پرانی قبر تے جناب سلمان ہاتھ رکھیا، ایک ہاتھ اندے ال ودایا، اندے ال ودا کے جناب سلمان آخیا او بندے خدا، اے بندہ فلاں گلی وچ فلاں چوک وچ مینوں ملیا ہے، اس آکھے تیرے آقا، آئے ہائے ہائے توجہ بھئی، اس آکھے تیرے آقا، تیرے مولا، تیرے سردار مولا علی فرمایا ہے تو مردے زندہ کر لینے، جے مولا آکھے پھر اٹھ۔ جے مولا آکھے پھر اٹھ، قبر شک ہو گئی، مردہ کفن تو مٹی جھاڑ دا آیا باہر آیا، ہن مردے کم کیڑا کیتا، اس بجنا شروع کر دیتا، اس آکھیا ایتھے میرا اٹھ ہی، ایتھے میرا اٹھ ہی، ایتھے میرا اٹھ ہی، اس آکھیا سلمان اے کی کیتے ہی، مولا تے آکھیا مردے زندہ کر لینا، تو مردے تے زندہ کیتا ہے پر مردہ تو پاگل کیتا ہے زندہ۔ جناب سلمان آکھیا او کھج جہان دی اگر تیری توجہ ہے سی، نبی دی حدیث نہیں، تیرے نبی فرمایا ہے جڑا بندہ جویں مرے دا جداں دوبارہ اٹھایا جائے دا اوویں اس سے حالت جو اٹھایا جائے دا، ایندا ہوٹ گم ہو گیا ہی، اپنا ہوٹ لبدا لبدا اس جا تے آیا ہے، ایتھے آ کے دی ڈیتھ ہو گئی ہے، اے مر گیا ہے، بندے اینوں دفنا چھوڑیا ہے، اج اینوں میں دوبارہ زندہ کیتا ہے، پیاندا ایتھے میرا ہوٹ ہے، ایتھے میری آ چیز ہے، ایتھے میری آ چیز ہے۔ میرا مسلمان ویر تو اعتراض کردا ہے شیعہ ہر وقت علی علی کردے ہیں، علی علی کردے ہیں، علی علی کردے ہیں، آ حسنین صاحی تے کھلو کے ممبر تے کھلو کے تین دستا پی کے ساس تے شیعہ علی علی کردے ہیں، آ میں تین دستا تو جداں دوبارہ اٹھایا جائے دا تو اے یا کہنا ایتھے میری اٹھ، ایتھے میرا اٹھ ہے، ایتھے میرا آ چیز ہے، ایتھے میری آ چیز ہے، جداں شیعہ اٹھایا جائے دا او اے نہ کہدا ایتھے میرا اٹھ ہے، ایتھے میری آ چیز ہے، او اے یا کہدا ایتھے میرا مولا علی، ایتھے میرا۔ کیا بات ہے بھئی تواڈے سنن دی یار، ہاتھ اونچے حیدری والنارے حیدری، شامل ہو بھی میرے نال، او اے نہ آکھے دا ایتھے میرا اٹھ آئی، او اے آکھے دا ایتھے میرا مولا علی آئی، تے ایتھوں ماننا مولا علی نو۔ اس آکھیا مولا مردہ زندہ کون کرے دا؟ مولا فرمایا کیڑا وڈا کام ہے، یہ تو سلمان بھی کر لیندے۔ مولا فرمایا چل سلمان تو نہیں میں خود کر دینا۔ وہ باہر گیا، باہر جا کے تھوڑی دیر دے بعد اندر آیا، اس آکھیا مولا میری سواری تیار ہے، سامان سفر بھی تیار ہے، گھر جاؤ اپنا سامان سفر تیار کر لو، سواری لے وہ تو چلیے۔ علی بادشاہ فرمایا کتھے؟ اس آکھیا تھوڑی دیر پہلے تسی خود ہی آکھیا ہے جو مردہ زندہ ہوئے دا میں کر دینا، مولا جا کے کرنا ہے نا، اے سطر ہے اگر تسی قبول کر جو، سطر اتنی ہے اگر ایتھے جن دے دل چ محبت علی ہے بندہ او سطر سن کے چپ کر جے، اے ہو نہیں سکدا۔ علی بادشاہ مسکرا کے فرمایا سن جڑا جا کے مردہ زندہ کرے او عیسی میں علی ہاں، جڑا جا کے مردہ زندہ کرے او عیسی میں علی ہاں۔ اچھا دروازے کسرے تطہیر جڑا باہر بندگی ہے اندر مولا ہے، باہر بندگی ہے اندر مولا ہے، دروازے کسرے تطہیر باہر جناب سلمان اندر جناب فیضا، آئے آئے توجہ کرنا بھائی، اندر جناب فیضا۔ سلمان آکھیا بی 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 تسی اے تے دسو جو تسی جڑا اس گھر دے دروازے اسی تے اندر نہیں جا سکدے، باہر بندگی ہے اندر مولا ہے، تو تے کائنات دے مالکاں دے خالقاں دے گھر چلانی ہے، انہاں دا دل کرے کھاون یا نہ کھاون، تو اس گھر رہ کے کھاندی پیندی کیے؟ بی بی فرمایا میں جدوں دی اس گھر چاہیاں میں رزق اور نعمت تو بے نیاز ہو جانی۔ آئے ہائے سلمان فرمایا بیوی کیویں؟ بی بی کیویں رزق اور نعمت تو بے نیاز ہو جاندی ہے؟ بی بی جڑی سطر سلمان نو آکھی جڑا جواب دیتے وہ میں تواڈے حوالے پہ کردا۔ بی بی مسکرا کے فرمایا سن سلمان جدو فجر دے ویلے اٹھ کے میں اپنی ردا دے نال پاک سیدہ دی نلین صاف کرنی ہے، اس لے رزق اور نعمت تو بے نیاز ہو جاندی ہے، اس لے میں رزق اور نعمت تو بے نیاز ہو جانی ہاں۔ اچھا ایک دیاڑے نا جناب فیضا نلین صاف کر رہے ہیں تے پاک سیدہ فرمایا بہن فیضا توجہ نہیں، بہن فیضا میرے تو کچھ مانگ۔ بی فیضا فرمایا
बीबी तुहाडे घर च आके होर मैनूं की चाहिदा है? जन्नत दे सरदारां दे घर च मैं रहनी हाँ, जिथे मैं रहनी हाँ उत्थे मौला है, अंदर मौला है, बाहर बंदगी है, बाहर बंदगी है, होर मैनूं की चाहिदा? बीबी फरमाया नहीं मंग। फिर जनाब फिज़ा ये गल की, बीबी तीसरी दफ़ा आख्या मंग। जनाब फिज़ा फरमाया अगर तुसी मैनूं अता करना ही चाहते हो, जेड़े मौला हुसैन दे नौकर बैठे हो, अगर अता करना चाहते हो फिर मार्फत हुसैन अता करो, फिर मार्फत हुसैन अता करो। सलमान टुरन लगे। बीबी फरमाया सलमान गल सुन, जेड़ी दिल च गल सोची आ वो भी सुन जा। यही सोचिए ना जो कदी मैनू भी ये अमल मिल जाए तो मैं भी रिज़्क़ और नीम तो बेनियाज हो जावां। उस आख्या जी बीबी। बीबी फरमाया सुन, जितने अदब दे नाल मैं पाक सैयदा दी नलैन साफ करनियाँ और रिज़्क़ और नीम तो बेनियाज हो जानियाँ, उतने अदब दे नाल तू मेरे नाम दी तस्बीह पढ़ी कर, तू भी रिज़्क़ और नीम तो बेनियाज हो जासे। क्यों? मैनू हुसैन मांद है। क्या बात है तुहाडे सुनन दी? मैनू हुसैन मांद है। जनाब सलमान टुरना शुरू किया। काफ़ी दिन गुजर गए, 10-15 दिहाड़े गुजरे। अली बादशाह साथ दी सलमान करीब आ। जनाब सलमान करीब आए, लगदे खांदा कुछ नहीं हूँ, पींदा कुछ नहीं हूँ। जनाब सलमान करीब जाके फरमाया जी मौला, आए हाय जी मौला। अली बादशाह फरमाया करीब आ। करीब लिहा के अली बादशाह इत्थे मुँह रख के कन दे करीब मुँह करके अली बादशाह फरमाया किधरे तेरे ते फिज़ा करम ते नहीं कर छोड़िया, किधरे तेरे ते फिज़ा करम ते नहीं किया। उस आख्या जी। अली बादशाह सलमान नूं नाल लैके दरवाजे ते आए। अली बादशाह अंदर गए। अली बादशाह जनाब फिज़ा दे सर ते करम वाला हाथ रखिया। हाथ रख के अली बादशाह फरमाया सलमान तो वो जी उजरत अता की जे वापस लै लो, किधरे ज़माना कुछ होर न समझ पवे। जनाब फिज़ा दरवाजे ते आए। दरवाजे ते आके सलमान फरमाया बीबी केड़ी गल ते चोखा ना आई? बीबी केड़ी गल ते चोखा ना आई? बीबी सतर मैं अहतर चनियोटी साहब सतर लिखी है जी मैं तुहाडे हवाले कर लगा। सतर सुन के अगर कबूल कर जो बिस्मिल्लाह, जिन्हां दे सर तो लगी उन्हां दा भी मुकद्दर ते फिर मेरा भी नसीब। बीबी फरमाया सुन सलमान, ये मेरी खिदमत आला का एक हवाला है, ये मेरी खिदमत आला का सिर्फ और सिर्फ एक हवाला है, ये मेरी खिदमत आला का एक हवाला है। केड़ा जहान पालने वालों को मैंने पाला है। क्या बात है तुहाडे सुनन दी? जितना वक्त मिले उस दे अंदर ही नौकरी अपनी करनी है। हुक्म हो जाए जो हुसैन दे सवीर दे दो वैन से पढ़ने। अल्लाह दे इंतहाब दा नाम हुसैन है, हुसैन दे इंतहाब दा नाम मुस्लिम है। मुस्लिम है इज्जतदार ज़ादारो। आका महदी लखनवी आंदन जो है जी नबी दी हदीस है ना, जो मैं इल्म दा शहर हाँ, अली उस दा दरवाज़ा है। अगर हुसैन ते मुस्लिम दे बारे होंदी इंज होंदी शबीर इल गुरबत दा शहर है ते मुस्लिम दा दरवाज़ा है। हाय कर लई हाय तेरे वासी चे कम अज़ कम ए जेड़े 10 दिहाड़े हैं उच्चे वैन करके रो। क्यों तीन दसना ना पवे जिस तेरा साडा शियां दा वड्डा नुकसान होया। जदा तू उच्चे वैन करके रोसे जमाने नूं पता लग जासी जो शियां दा को बड़ा वड्डा नुकसान होया। इज्जतदार ज़ादारो किवें उन्हां आख्या किवें दरवाज़ा मुस्लिम। मुस्लिम ओ गरीबे चाचा जी जिंदी एक दिहाड़े नहीं, 2 दिहाड़े नहीं, पूरे 7 दिहाड़े लाश दरवाजे ते लटकी रही है। इंज आज़ाद रंग है, इंज हक बनते गरीबों के गम में रोवन का। जी जी चाचा लख दफा नौकर बाबा। इज्जतदार ज़ादारो मुस्लिम ओ गरीबे जिंदी एक दिहाड़े नहीं, 7 दिहाड़े लाश दरवाजे ते लटकी रही है। इज्जतदार ज़ादारो जोड़ी पुत्रां दी नाल लैके मुस्लिम दरवाजे ते आया। दक्कल बाब की है, अंदरों आवाज़ ये कौन है? सैयद आंदे वैसे तो कूफा मुसलमाना का शहर है पर मैं कला मुसलमान। इंज हक बन गई वैसे नहीं तो मैं कला मुसलमान। भाईजान मुसलम हाजतमंदा का दरवाज़ा अज वेख लो। वो हाजतमंद कदी इस दरवाजे ते हाय कदी इस दरवाजे ते। सैयद आंदे आंदे तू ऐलान नहीं सुनिया
جو جس گھروں مسلم برآمد ہو سی وہ گھر جلا دیتا جا سی، گھر والوں مار دیتا جا سی، اتھوں ٹر جا۔ سید رو کے آندے کلا نہیں میری جوڑی میرے نال ہے، ایک لازا تاک ڈلا رکھ دے، گھر لے جا میری جوڑی نو، پانی نہ دیویں، کھانا نہ دیویں، بستر نہ دیویں، ایک واری تاک ڈلا رکھ دیویں، جوڑی نو اندر لے جا، میں اس کن کر کے ایک گلی دا موڑ ملا جا سا، تو میری جوڑی نو باہر کر دیویں۔ او میری جوڑی جانے کوفے دے بازار جانن، او میری جوڑی جانے کوفے دے لوگ۔ جی جی بابا اے حق آزادہ، جی جی لکھ دفعہ جتنی ہو رہی آکھو لوگ کراں بابا، اینج حق بندا ہے غریباں دے غم وچ روون دا۔ او میری جوڑی جانے کوفے دے بازار جانن، اے آندے انکار ایتھوں ٹر جا۔ وت دید کیتی ہے وڈے دروازے والے پاسے، دروازے دے اگوں کسے دروازہ نہیں کھولیا، ایتھے ہئی وڈا پتر، ایتھے ہئی نکا پتر، مسلم دوارے ہاتھ بنا کے آسمان دے پاسے ویکھ کے آندے اللہ تینوں واسطے ہی محمد دی دکھی پاسے دیدا۔ آئے آئے اے غم میں جڑا شیعہ نو کھا گیا ہے، عزت دار زادارو آندے تینوں واسطے ہی محمد دی دیدا، میرے پتراں تے نیند غالب کر، میری جوڑی من ٹردیاں نہ ویکھے۔ پتر عزت دار زادارو پتر انج سمے جویں ہجرت دی رات علی ستائی، کوفہ روشنی والا شہر، حسین دا وکیل اندھیرا ودا لب دے، پتراں نو مٹی تے سما کے سجے وڈے پتر دے سجے بازو تے رکھیا نکے دا سر، نکے دے کھبے بازو تے رکھیا وڈے دا سر، وہیں ولا کے آندے ہن اللہ دے حوالے۔ وقت مسلم ٹرے ہے، عزت دار زادارو جناب مسلم ٹرن، وقت واپس آئے، وقت گئے، وقت واپس آئے، جدہ 7ویں وری آیا نا پتہ نہیں کیڑی گل یاد آئیے، نکے پتر دا متھا چوم کے آندے او میری جوڑی بگانے ملکیں چ رول گئے ہو، او آج کدی تو آڈا ماما غازی نال ہوندا، او میں کدی بھی نہ روندا۔ اللہ مان بابا، اللہ مان بابا، اینج حق بندا ہے غریباں دے غم وچ روون دا، وین کر کے رونا آزادار دی شان ہے۔ عزت دار زادارو جداں 7ویں وری ٹریا نا وقت پچھاں تو ٹریا ہے، آئے وقت پچھاں ٹریا ہے، ہن آئے جناب مسلمان توہ دے دروازے تے، توہ دے دروازے تے آ کے دستک دیتی ہے، اس دروازہ کھولے توہ دی آواز یہ ہاشمی ہے، سید آندہ میں دسیا تے نہیں، بندہ شیعہ ہویا آندھی ہائے 70 دے بعد نکلا سی، عزت دار زادارو سید آندہ میں دسیا تے نہیں، جو میں ہاشمیاں آندھی یہ تیرا لہجہ عباس نہ رل دے، او 19 رمضان آئی جداں توڑے بابے نو ضرب لگی آئی، عباس کوفے دیاں گلیاں باج باج کے آندھے او کوفے آلے ہو اسی یتیم ہو گیا، او کوفے آلے ہو علی دیاں دے وال کھول گئے۔ اللہ مان اللہ مان اللہ مان بابا، اینج حق بندہ ہے، جی جی چاچا لکھ دفعہ جتنی بری آنکھ میں نو کراں، ہاتھ بنن آستے نہیں ہاتھ ماتم آستے وے، ہاتھ سینے تلیویں تینوں ماتم دا سوا مل جاسی۔ عزت دار زادارو وقت ویکھے سجے پاسے، وقت ویکھے کھبے پاسے، سید آندے پانی دا نہیں پوچھیا، گھر آندا نہیں ہوا کھیا، سجے کھبے کیوں ویکھیا، اس ویلے تو آندیے کلا ہیں جوڑی نال نہیں یار۔ سید آندے 7 گلیاں پار میں پترانو سمایا، ایک وری جا کے ویکھتے صحیح کدرے میری جوڑی نو مسلمانہ جگہ تے نہیں چھڑیا، تو آندیے میں دیوار دے نال لوگ گئیاں، وقت جداں واپس آئیے نا قریب آ کے پریشانی آئی چہرے تے، سید آندے میری وجہ تو پریشان ہے، آندی یہ نہیں میں تیری جتی تو درین وار دے ماں، آندھی تیری وجہ تو پریشان نہیں، سید آندے جے میری وجہ تو پریشان ہے، وقت میں ٹر جانا متے تیرے ذہن چے ہوئے جو مسلمان تیرا گھر جلا دے سن، تینوں مار دے سن، آندھی یہ نہیں تیرے پتر نکے پتر دی غربت مینوں بڑا روایا ہے، مسلمان دے کیڑی غربت، آندھی ہے میں دیوار دے نال لوک کے ویکھیا ہے، تیرے نکے پتر رکھے ہے، وڈے برانو برا پانی دے مینوں تاس کھا گئی ہے، اس ویلے تیرا وڈا پتر آندھے اچھا نہ بول دشمن زمان نہیں ہو، دشمن دا شہری بابا پانی لین، صدقے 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 اے حقی، جی جی سوائے غم میں حسین دے کو غم نہ ویکھے، عزت دار زادارو سید آندے جا میری جوڑی لے آ، ہن توہ آ گئی، آ کے آہٹ سنیے نہ قدمہ دی، تے وڈا بھی راہ آندے وڈا نکے شہزادے نہ آندے،
چپ کر جا بابا پانی لے کے آ گئی جدہ نکے دی دید پئیے نا بھائی جان جتنی چھوٹیاں اولاداں دے پیو بیٹھے ہو نکے دی دید پئیے نا برکے تے چھوٹا وڈے دی کنڈ پیچھے ہو گیا ہے وڈا ہاتھ بن کے آندے مائی سانو کچھ نہ آکھیں اسی مسلم دی رلیے جوڑیاں او ساڈا بابا سانو چھڈ کے ٹر گیا او ساڈا ماما غازی نال کوئی نہیں صدقے جی چاچا لکھ دفعہ عزت دار زادارو جتنے رو پے ہو جتنے ہلکے دے ماتمی موجود ہو چاہ کے گھر لے آئی وین دے قریب آ گیا جتنا ٹائم مل آئی میرا ٹائم ختم ہو گیا ہے عزت دار زادارو در گھر لے کے آئیے سید سینے تے پتر سمائے چڑھ پہ آؤ دین دیڑا نہیں چڑھنا چاہیدہ دروازے تے فوجاں اس ویلے جناب مسلم تلوار چاہ کے باہر کٹ کے جناب مسلم دروازے تو باہر آئے تکبیر بلند کیتی ہے نجف چلی سنیے ٹبے تے حسین جنت البقیع زہرا پر جویں نکے پتر سنیے غریب دی انج کہہ نہیں سنی اکھی کھل گئیاں حقل مار کے آندے ویرن اکھی کھول لٹ پہ گئی جی بابا لکھ دفعہ سوائے غمے حسین دے غم نہ دیکھیں عزت دار دارو آز یہ اکھی کھول لوٹ پہ گئی ہون دعا بیراوا بجنا شروع کیتے دوڑ دے دروازے دے آئینے فوجاں دی بھیڑی بابا نظر نہیں آیا بج دے ہوئے مکان دی چھاتے چڑھ گئے نو عزت دارو تواڈی اس نگری دے وچ تواڈے اس شہر دے وچ کوئی سید ہوئے نال ہوندے چھوٹا پتر ہوئے بازار وچ جاندا پیا ہوئے بندے ہوندے نال لڑ پون پتر وینا تو سوا کچھ نہیں کر دے اور رومن والے او پتراں دے ویندیاں ایک کمینے تیر ماریا جڑا مسلم دے متھے ج لگ گئے مسلم تیر چھے کے زمین دے سٹیے اس ویلے نکے دیاں اکھاں بند ہو گئیاں وطن تو منہ کر کے آندے آ ماما غازی او پیا لڑدا ہے آج کوفہ حوصلہ کریں بھئی عزت دارو اس ویلے ایڈا سونا حملہ کیتے بازار لاشاں دے نال بھریون لگ پے ایک کمینہ بجدا آیا ابن زیاد دے کول آیا آندے کمینہ بندے ہور دے آندے لڑن والے کتنے آندے لڑن والا ایک مسلم ہے آندے کچھ حیا کرو اتنی فوج تو ایک مسلم نہیں پیا مریندا آندے بازار چا کے ویکھنا صحیح سجے حملہ کر دے جعفر تیار نظر آندے کھبے حملہ کر دے حیدر قرار نظر آندے جس ویلے حملے تو فارغ ہوندے متھا دیوار دے نال جا لگ دے وطن تو منہ کر کے آندے اکبر دا بابا کوفے نامی رولوے سنی بہنا آیو جنگلاں وچ سرمایا ماں زہرا دا اے امت ہی باغی حوصلہ بابا جی حوصلہ بابا جتنی بڑی آنکھ میں نوکراں عزت دارو مسلم رو رو کے آندے کوفے نامی رولوے سنی بہنا آیو جنگلاں وچ سرمایا ماں زہرا دا اے امت ہی باغی جتنے حلقے دے ماتمی موجود ہو عزت دارو کمینے اعلان کیتے بندے اور گلو تے عورتاں مکاناں دیاں چھتاں دے چڑھ جاون عورتاں مکاناں دیاں چھتاں دے پتھر لے کے چڑھ جاون اللہ درجات بلند کرے صابر شبے لالے او پڑھتے ہوندے آن کربلا دے جتنے مقتول آن انہاں نوں مرداں مارے او مسلم او غریب جلو کوفے دیاں عورتاں مارے صرف پتھر لگنا سی ماواں بہنا لے کے کبھی بھی نہ روندے اور رونا دا اس ویلے پتھر نہیں ہے نہ بلدی ہوئی آگ مسلم دے سٹیے جتنے رو پے ہو سجدان گارج دو ہستیاں ایسیاں جنہ تے آگ سٹی گئی کوفے دے وچ مسلم تے شام دے وچ سٹی آگ آلیا دے اوے نا مسلمانا جدا جان بازا رچ پئی ہے سجادت کچھ دی حوصلہ بابا سجادت پوچھ دی او بچڑا دسا ایتھا مہمان کدی
عزتدار دا دارو اللہ لعنت کرے ایک کمینی عورت تے ایندے ہاتھ چکی دا وزنی بوڑی اس کمینی دوما ہتھاں دے نال چا کے مسلم دے سٹھیا مسلم دے سارے چ لگ گئے منہ دے باہر مسلم جان پے رو رو کے آندے اکبر دا بابا ودا اوکھا لڑدا او بازار دے وچ آوے کسبی ردا لے مینوں یکدم غربت جی بابا لکھ دفعہ جتنی وری آنکھ میں نوکر ہیں بابا رو رو کے آندے ودا اوکھا لڑدا آئیو بازار دے وچ آوے کسبی ردا لے مینوں یکدم غربت آئیو ویڑ گئی میرے نکھڑ کے دوویں آئیو لالے رو رو کے آندے تیرے پیو دے قاتل او مینوں ویڑ کے صدقے صدقے عزتدار دا دارو جنے ہوئی جنے ہوئی نو کوئی نیزہ مار دے کوئی تلوار مار دے تسی جان سارے جان دے ہو بندہ زخمی ہوئے انہوں پیاس ڈھیر لگ دیئے ایمیں گالے چاچا جی بندہ زخمی ہوئے انہوں پیاس ڈھیر لگ دیئے آری وین تے ممبر چھوڑ دا پیا عزتدار دا دارو اس ویلے مسلم ترے وری آکھے پانی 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 کوفہ حساس کے آندے نو پانی نہیں دے ماں اے حسین دا وکیل ہے اوے زینب دا وکیل ہے اس ویلے چھوٹا جیا بچہ گھر گئے پانی دا جام لے گیا آندے مسلم پانی پی سید آندے کوفہ حسدہ پیر تو پانی لے کے کیوں آئے رو رو کے آندے جدا تو تریجی وری پانی